میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم میں پاک پنجاب دیسی کچن ہوٹل دے اتے آں اور ایہہ جیہڑے میرے شہزادے ویر، میں ایہناں دی بڑی ریسپیکٹ کرنا۔ اک وقت سی جدوں میں ایہہ ڈیوٹی کردا ساں جیہڑے میرے ویر کر رہے نیں۔ میں کیمرے دے وچ پوری ذمہ داری دے نال ایہہ گل آہنا، وقت ہمیشہ بدلدا اے، اک جیہا نہیں رہندا۔ اگر اج تسی بڑے اچے مقام تے ہو نا، اللہ تہانوں ہور اچے مقام تے کھڑے، مگر اک جیہا نہیں رہنا۔ جے اگر تسی ماڑے ٹائم دے وچ ہو، کسے اوکھے پیریڈ چوں گزر رہے ہو، تے رہنا اوہ وی نہیں۔ جے غماں دی رات ہمیشہ نہیں رہندی، تے خوشیاں دا دن وی تے ہمیشہ نہیں نا رہندا۔ تے جے خوشیاں دا دن ہمیشہ نہیں نا رہندا، تے دکھ دی رات وی ہمیشہ نہیں رہندی۔ ایہہ جیہڑے اج سانوں ساڈے ویر نظر آؤندے نیں پئے ایتھے ڈیوٹی کردے، کل ایہناں دے وچوں ہی کئیاں نے مالک ہونا اے۔ وقت کسے دی جاگیر نہیں، مالک ماں دے پیٹ چ جمدے نہیں۔ ایہہ وقت دا ہیر پھیر اے، ایہناں نوں سچج سکھاندا پیا، ٹائم ایہناں نوں سکھاندا پیا کہ اج تسی ایہہ جاچاں سکھ لو، کل جدوں اپنے اپنے ہوٹل بناؤ گے نا، تے اوتھے فیر انج مینجمنٹ کرن۔ اور بڑی جلدی جی اللہ تہانوں ترقی دے گا۔ آمین۔ میریاں بڑیاں دعاواں نیں تہاڈے نال۔ میں ایہہ وی گل ضرور آکھاں گا، زندگی دے وچ کدی وی کسے ویٹر نوں غلط نہیں بولنا۔ اوہ نہ ہووے کہ تہانوں، تہاڈے بچے نوں، تہاڈے کسے نوں کرنی پے گئی نا ویٹری، تے فیر لگ سمجھ آئے کہ کوئی گل کرے تے کی ہوندا۔ اوہ تاں میں کدی کدی آہنا ہوناں کہ جیہڑا خالی پیالہ لے کے آؤندا ہووے نا، تے اوہدے ولوں ویکھ کے مذاق نہ اڈاؤ کہ ہورے منگن آ گیا۔ نہ اوہدے توں منہ وٹو، نہ کنارہ کرو۔ ہو سکدا اے جیہڑا خالی پیالہ لے کے آیا اے نا، اوہ سارا کجھ ونڈ کے آؤندا ہووے پیا۔ تے نالے گل سنو، ایہہ کسے دا مذاق نہ اڈایا کرو، وقت کسے دی جاگیر نہیں۔ پتہ کیوں؟ ایہہ وقت بڑا ذہین اے، ایہدی یادداشت بڑی اچھی، چہرے پچھان لیندا۔ اج تسی کسے دا مذاق اڈاؤ نا، تے وقت پھرنا تے ہے، ایہہ تے کنفرم اے۔ تہاڈی زندگی دے وچ بدل جے، یا تہاڈے اکھاں میٹن توں بعد تہاڈی اگلی اوہ مطلب نسل اتے بدل جے، وقت بدلنا ضرور اے۔ ایہہ اڈدا کاں بنیرے تے، اج میرے تے، کل تیرے تے۔ کسے دا مذاق نہ اڈایو۔ اور مطلب تسی اج کسے دا مذاق اڈاؤ گے، کسے نوں جگتاں مارو گے، کسے نوں نیچا وہاؤ گے، کسے دی انسلٹ کرو گے، کسے نوں اپنے نالوں حقیر سمجھو گے، کل جے وقت تہانوں ویکھنا پے گیا تے فیر؟ اوہ کسے نے آکھیا نہیں، گلاں کرنیاں سوکھیاں، مردا اوکھے پالن بول، رن تماکو چھکنی تے حاکم اے وڈھی خور۔ عاشق دے وریام نوں کھڑی اڈیکے گور، میں صدقے پتر جنہاں دے لاڈلے ترٹی اوہناں دی چوڑ۔ مینوں کوئی شرم نہیں آؤندی ایہہ دسدیاں، جھاکا کوئی نہیں آؤندا کہ کسے وقت چ میں وی مزدور رہیا، مزدور رہیا، چور فراڈیا ٹھگ تے نہیں نا رہیا۔ سو محنت چ کوئی میہنا نہیں۔ میں دعا کرنا پردیساں دے وچ جتھے جتھے وی، ہند سندھ پوری دنیا دے وچ ساڈے پاکستانی پنجابی ساڈے بھائی حق حلال دا رزق کما رہے نیں، اللہ اوہناں نوں اپنی حفظ و امان دے وچ رکھے، خیری سلامتی اوہناں نوں اپنیاں فیملیاں دے وچ لیائے۔ ایہدے نال ہی مینوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے، اللہ حافظ۔